الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کردا اللہ تعالیٰ دے بابرکت نام توں۔ لکھاں کروڑاں درود و سلام نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تے۔ میں اختر اسماعیل اجوکا تے سارے سجناں، بیلیاں، بھراواں تے سنگیاں نوں، خاص طور تے پنجاب دے وسنیکاں نوں جی آیاں نوں آکھداں، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ اج دا جیہڑا میرا ٹاپک ہے نا، او ہے ایہہ تحصیل بھوانہ دے وچ جیہڑے سبزی فروش ہن یا گوشت فروخت کرن والے ہن یا کریانہ سٹوراں والے نوں، ایہہ دکاناں والے، جنہاں توں گھیو وی لبھدا ہے، کھنڈ وی لبھدی ہے، دالاں وی لبھدیاں نوں۔ ہن ایہہ کردے کی پئے نوں؟ ایہہ اپنی مرضی دے ریٹ لا کے تے عوام نوں جناب دو چھڈ کے تریوں چوں ہتھاں نال ایہہ لٹدے پئے نوں۔ انہاں نوں کوئی پچھن دسن والا ہے کوئی نہ۔ ایہہ چھوٹی جیہی تحصیل ہے تے ایہدا ضلع چنیوٹ ہے تے ضلع چنیوٹ دے وچ جیہڑے اعلیٰ افسران ہن، اعلیٰ افسران توں مطلب پرائس کنٹرول کمیٹیاں جیہڑیاں کہ قیمتاں نوں کنٹرول کردیاں نوں، او خدا جانے کدے وگ گئے نوں، او ویہندے ہی انہاں نوں کوئی نہیں۔ گوشت والا ہے تاں اس مرضی the rate لایا ہویا ہے، سبزیاں والے ہن تاں انہاں مرضی دے ریٹ لائے ہوئے نوں، تے جے کریانہ سٹوراں والے ہن تاں انہاں مرضی دے ریٹ لائے ہوئے نوں۔ تے جے کوئی گل کرے غریب بندہ بھل کے، تے انہاں نوں اگوں دھمکیاں نال شروع ہو جاندے ہن بھئی اساں ایہو ریٹ دینا نے، جیہڑی نہیں ہوندی تسی او کر لو۔ خدا بہتر جانے انہاں نوں کنٹرول کون کرسی یا کیہڑا ادارہ ہے، کیہدی ذمہ داری بندی ہے بھئی او ایتھے آوے تے چیک اینڈ بیلنس تے ہر شے فروخت کراوے۔ تے ناظرین، تسی ایہہ میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے تاکہ جیہڑے ادارے ستے ہوئے نوں او جاگے نوں، او ایتھے آوے نوں، وزٹ کرن انہاں سبزیاں دے ریٹ نوں، گوشت دے ریٹ نوں یا کریانے سٹور دے ریٹ نوں چیک کرے نوں تے وڈے توں وڈا جرمانہ ہووے تاکہ کسے دکاندار دی، تاکہ کسے سبزی فروش دی یا گوشت فروخت کرن والے دی جرات نہ ہووے کہ او غریب بندیاں نوں لٹے نوں، کیونکہ مہنگائی اگے سر توں اتاں ودھ گئی ہے۔ تے جے میریاں گلاں چنگیاں لگے نوں تے انہاں نوں لازمی شیئر کرنا ہے۔ تے ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی مہلت، جے زندگی دتی اجازت، نویاں گلاں تے مڑ تہاڈی خدمت وچ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔